ویکھن واسطے ایہو بھرا ودا کول اللہ کیتا ہے، تے اللہ دا حبیب، او وی بھرجائی لے گئی ہے میری کسے نہ کھاتے دی۔ اونج تاں بنی ہوئی آ بڑی بھوپلی تے بڑی سمجھدار تے بڑی سیانی تے بڑی پڑھی لکھی تے بڑی اتلے لیول دی، لیکن ایہہ مینوں نہ پتا بھئی ایہہ ایڈی چلاک تے ایڈی شاطر عورت ہے۔ ایتھے ویکھ لو، اوہنوں سمائی نہیں ہوئی بھئی ایتھے کیوں ودا ہویا ہے۔ صرف ایہو ساڑ ہویا سو بھئی جیہڑا ہے ایتھے جے رہیا تے بھین کسے ٹائم ایندے ول آ جاسی، ایہہ کسے ٹائم بھین ول وگ جاسی۔ تاں ہی تاں ہن پیکے بوہے تے لے کے گئی ہے، اتھے بنیسی گھر جوائی، گھر جوائی، اوہ نائی دا نائی۔ اس بھرجائی دی نا ککھ سمجھ کوئی نہیں آندی پئی۔ تے میرے بھرا دا اللہ کیتا ہے تے اللہ دے حبیب عقل کڈھ چھڈیا ہے تے اس رن دے اکا ہی تھلے لگ گیا ہے۔ ایہہ تاں مر جاندی تاں بہتر آ، ساڈا چوکا پٹیندا، ساڈی جان چھٹدی اس توں۔ صرف نا ساڑ رکھدی ہے میرے توں، تے سڑدی تے بجھدی رہندی ہے۔ ایہہ کپڑے کیوں سوہنے پیندی ہے، جتی کیوں سوہنی پیندی ہے، اینوں ایڈے گھر دے وچ سکھ کیوں ہے؟ ویکھ لا، بھئی میں اوہنوں منع کیتا ہی بھئی اینوں نہ اودے لے کے جا، تے او آہندی پئی اے، لا اے مڑ زندگی میرے نال گزارنی کہ تیرے نال گزارنی، توں تاں اپنے گھر آلی ہے۔ ہاں، امن شیر اگے باہر ہے۔ چلو جھٹ بندہ وگ جاندا، جس ٹائم دکھی ہووے آ۔ اللہ کیتا ہے، پچھوں بھرا وی میرا پردیسی ہو گیا۔ جا نی دھیے راوی، نہ کوئی آوی، نہ کوئی جاوی۔ اوندے سوہرے بوہے تے میں کوئی نہیں جاونا، تے نہ میں اوندے سوہرے بوہے تے موترنا ہے جا کے۔ تے اتھے ہی مردی رہساں۔ ہن گھر دے وچے ہی رہنا ہے۔ یا سوہرا بیچارہ ہے یا میرا دیور ہے، انہاں نال ہی دکھ سکھ کرنا ہے، ہور مڑ کون ہے؟ پتہ نہیں ہن کدے گئی نادیہ، دس پچھ کے ہی کائی نہ گئی۔ میرا خیال ہے جے بھرا ول نہیں وگ گئی تاں، پر انج بھرا ول جاندی نہ آئی جتن تائیں مینوں دسے نہ۔ السلام علیکم ابو۔ وعلیکم السلام۔ تے میرا پتر کدے گئی آں؟ ادھر بھائی ہوراں ول گئی آں موں۔ بھائی ہوراں؟ ہاں جی۔ تے دسیا پچھے کوئی نوں، تے بھائی کیوں سدیا، کی گل ہے؟ ابو، اس کوئی گل کرنی ہا تے تاں توں سدیا سوں، تسی ودے کوئی نہ ہے۔ تے حیدر اندر ستا ہویا۔ اچھا۔ تے مڑ میں وگ گئی ہوں۔ میں کہیا بھئی ابو ہوراں نوں آ کے دس لیساں۔ نہیں تے کیوں سدیا اس، کوئی گل بات؟ سدیا سوں۔ گلاں چوں گل وی کوئی نہ، اوہا گل آ، پٹیا پہاڑ تے نکلیا چوہا، او وی مویا ہویا۔ او سدیا ہی سوں، اج کل رناں دی سرداری ہے نا، تے رناں دی ڈھیر منیند سنیند اے۔ او رن دے آکھے لگ کے تے سوہریاں تے جاؤ آ تاں توں۔ سوہریاں تے جاؤ آ؟ جی آ، پکا پکا۔ ہر شے لد کے تے لے گئے، جھکا لدا گئے عباس صاحب وی اج لا۔ اچھا۔ اے پچھے کوئی گل تاں نہ کوئی ایہی بنی بھئی اے جان کے پیو دا بہانہ بنا کے تے اونوں لے گئی عباس نوں وی۔ پیو دا کیڑا؟ پیو اوندے دیاں قبر چ ہن لتاں مسے ساہ پیا لیندا ہے۔ او صرف لے کے گئی ہے۔ بھئی اتھے نادیہ آ باہندی آ ایندے ول تے اے جا باہندا نادیہ ول۔ تے او میں آندے ساڑ توں اونوں لے کے وگ گئی۔ پیو دا تاں صرف بہانہ بنایا سو، پیو کیڑا مڑ اللہ معافی دیوے بھئی مر گیا سو تے تاں اودے لے گئی بھئی میریاں بھیناں دا پہرا دیوݨ والا کوئی نہیں۔ پیو آئی، او اگے دیندا ہی پہرے دھیاں دے، تے ہن او مر گیا تے چلو عباس دیسی، اس توں تاں تھوڑا ہی لے کے گئی ہے۔ ایویں ویہلی ڈھڈ پیڑی رن اے، کسے نہ کھاتے دی ساڈے واسطے بیٹھی آ عذاب جیہا۔ اس ٹائم آندی وی رہی ہوں میں بھرا نوں، بھئی میرا بھرا، اے کھوہ وچ چھلانگ پیا مریندا ہے، بچ جا، اج وی بچ جا، ٹائم ہے۔ لیکن میرے بھرا آکھیا، نہیں، مینوں تاں پسند اے، میں تاں ایندے تے مر گیا، میں تاں انج ہو گیا تے انج ہو گیا۔ اس ٹائم لاش تے ڈھے پیا تے شورا پی لیو سو۔ اچھا، جیڑھا اندر ستا پیا ہئی، ہن مڑ جگا چھوڑنا یا بھئی ہور دھندا کوئی نہیں، صرف سونا وی ہوندا ہے؟ مڑ اونوں میں کی آکھاں موں؟ کیڑے اونوں آکھاں موں بھئی جا کے توں کاروبار کر۔ تے اونوں نال لئی جاویں آ، کلیاں جاون دا تیرا کیا تک کائے نہیں لوڑ مینوں، کجھ وی نہیں، میرا پیو ہوندا کلیاں۔ باقی اے ہے کہ بھرجائی میری دا پتہ ہی ڈیواکھے دا۔ او ہر بندے توں ہی سڑدی ہے، ہر بندے توں بجھدی رہندی ہے، کسے نہ کھاتے دی ہے۔ تے او چلو ودا ہی اتھے اکھی اگے، او وی اج وگ گیا۔ تے تینوں پتہ ہے اس چیز دا پیو، میں تاں اودے جا نہیں سکدی اوندے سوہریاں تے، تے نہ ہی میں کوئی جانا، تے نہ ہی مینوں تاں چنگے لگدے ہن تے نہ بھمدے ہن۔ ویلیاں ایویں بھرجائی میری چار مینوں کرسی، چار میں اونوں کرساں، رولا ودھ جاسی۔ نالے توں مینوں اے دسو، میں اگلی دیہاڑ جدوں اتھوں گئی ہاں بھرا دے بوہے تے، میں ایویں ملی ہاں بھرجائی نوں، اس توں پچھے میں اوندے متھے ہی کوئی نہ موں لگی۔ میں آ کے بکین وچ پے گئی ہاں تے اتوں حیدر وگ گیا تے حیدر مینوں لے کے گھر آ گیا۔ ہلا ٹھیک ہے میرے پترو، اماں شیر the phone آیا ہئی، تو کریندا ہئی تیرے نال گل۔ میں کہا ٹھیک ہے۔ تے کدے ہی نے موبائل ہور میندے ہو، میں گل کر لواں۔ میں اگوں آکھیا، میں کہا او اک رہیا ہے، کائے نہ ودی۔ میں انہوں کوئی نہیں دسیا بھئی کدھر گئی ہوئی ہے۔ صحیح ہے۔ میں آکھیا او کپڑے شپڑے دھوندی ودی ہے تے آ جاندی ہے۔ میرا پترو، اونوں کسے قسم دے گھر دا ماحول شول، اس میرے کول پچھیا۔ میں آکھیا بالکل سارا ٹبر خوش باش آ۔ پیو، جیڑی گل ہائی، او تے گئی مک، چھوڑ جیڑا ہے۔ بس ایہا تے چول ماری، مینوں نہ پتہ لگا، میں وی بھل گئی ہاں، میں کہ شاید سیریس لگا ہویا ہے۔ ہاں۔ گل تاں گئی مک۔ تے باقی ایہہ ہے، قداں نوں وی کن ہوندے نے۔ ایہہ جیڑے لوگ ہن نا، ساڈے آلے دوالے پھردے، ایہہ ساڈے سجن کے ہی نہیں۔ تے ایہہ چھوہر نوں آکھیا کرو بھئی ایڈیاں محفلاں مفلاں لا کے نا تے نہ بیٹھا کرے۔ تے ایہہ نہ ہووے بھئی چول کسے نوں ماری کھلوتا ہووے تے او اگاں احمد شیر نوں دسی کھلوتے ہوسن تے ایویں مذاق دا جیڑا ہاسے دا وناسا بن نہیں، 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 اونوں وی نہیں دسنا چاہیدا کہ پریگننٹ، کی اس آکھیا، کی کیتا میں؟ پرینک۔ پرینک، اونوں نہ دسیا ہے، اونوں کی لوڑ ہے پرینک شرینک پچھن دی یا دسن دی؟ کوئی گل نہ کسی قسم دی۔ اچھا، ایہہ دسو، روٹی شوٹی کھادی نے؟ میں روٹی شوٹی کھا لئی، تے فون لے جا، تے فون جا کے تے کر احمد شیر نوں۔ اچھا ابو، لیٹ ہے؟ ہاں، کئی گلاں ہوندیاں میرا پت جیڑیاں سوانے مرد دیاں علیحدہ ہی ہوندیاں۔ میں تاں آہندی ہاں۔ میں وگ جانا تے توں کر لے۔ ہاں، اندر ابو گرمی ہونی ہے، پکھا وی چلیا ہویا ہووے۔ ٹھیک ہے میرا پت، میں وگ جانا تے توں اتھائیں فون کر لے۔ اچھا، ٹھیک ہے ابو۔ ابو دے عقل دی مت ماری ہوئی ہے، نیٹ ہی کوئی نہیں موں آن کیتا۔ سن توتاں دی چھاں ماہیا۔ آ بھائی، ایہہ توت نوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے ماہی؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ شکر اللہ پاک دا، سن موٹا ہویا یا نہ کی چٹ ہویا کھانا؟ کی کھانا یار، بس ویسے ہی بلڈ دینا تاں کر کے۔ اللہ، بلڈ دے وچ موٹا ہو جاندا بندہ۔ او بلڈ دتا ہے نا تے فلاوٹ ہو گئی ہے۔ ہاں، ہاں، ہور سنا؟ ہور بس ٹھیک، توں سنا؟ اللہ پاک دا احسان ہے، ٹائم پاس ہویا جاندا ماہیا، گرمی بہوں ہے۔ سندا پیا، گرمی تے دل ہی نہیں آندا ٹرن واسطے۔ صحیح ہے۔ ہاں۔ کم دھندا کیسا جا رہیا؟ کم بڑا فٹ جا رہا، کم تاں ماہی انج بھئی علاقہ دھڑدلے ملنگی دے مچے کھڑے۔ اللہ۔ سنا، پتریراں دی کوئی سر خبر؟ میں تاں کوئی نہیں، میں تاں جدوں خیال ہی اس پاسے نہیں کیتا، او لاغرض بندے نے، انہاں دا دل کرے تاں بلیندے نے، میں وی بلا چھڈنا جے نا، نہیں تاں کولوں لنگھ جاندے نے، مینوں کدی نہیں بلایا، میں انہاں نے کدی نہیں بلایا۔ سر خبر کون لگی کوئی؟ نہیں، نہیں۔ میں مڑ تینوں خوشخبری اک دیواں۔ خیر دی ہووے۔ حیدر جیڑا ہے۔ ہاں۔ بھرجائی نوں چھیڑیا سو، کدے بانہہ پھدی سو دی۔ بھرجائی نوں؟ ہاں، مڑ او بھائی رس کے پیکیاں تے وگ گئی۔ نہیں، نہیں، ایہہ جو ہے نہیں، نہیں، ایہہ گل غلط نہ کرو۔ میرا بیلی ہے، پہلے میری سن پوری۔ اللہ۔ بھرجائی رس کے وگ گئی اس پیکیاں تے۔ اللہ۔ اس دے پیو نے دسیا، پیو نے بھائی پھد کے بنایا، ڈھک کوٹھے چھڈیا سو۔ حیدر دا؟ ہاں جی، اوتھوں کیویں نس کے مینوں ٹکریا۔ ہاں۔ مینوں آکھس بیلی آ گل ہے۔ میں پہلے ہک دو واری روکیا وی سہی، میں کہیا تیری جیڑی ایہہ نیت ہے نا، بھیڑی ہے۔ لہذا مہربانی کری، بھرجائی ہے۔ اس کوئی نہ ویکھیا۔ اس بھائی نے ہتھ اتھ پھدیا، مڑ رولا سائے پیا، مڑ میں اونوں آکھیا، میں کہیا ہنے جا کے نا کیویں بھرجائی نوں کوئی منت ترلا کر کے لے آ۔ کوئی اونوں آکھ بھئی معافی دے چھڈ یا کوئی گل بات کر کے۔ ویکھن دے بگلے تے مچھیاں دے ٹرکاؤ، لکھ لعنت حیدر دی زندگی۔ اس بھلا مڑ کی آکھیا؟ ہاں۔ او جا کے بھرجائی نوں آکھیا، میں تے ایہہ پرینک کیتا ہے۔ ہاں۔ ٹک ٹاک تے ویڈیو ویکھدے ہی ہاں، ہاں۔ اللہ، بھرجائی نال کیتا۔ ہاں۔ پھٹے لعنت تے سجتے بیٹھا۔ بھرجائی جے سمجھن والا بندہ ہووے نا، تے وڈے بھرا دی سوانی بھرجائی ماواں دی جا بجا۔ ہاں۔ ہیں؟ نکے بھرا دی تے سوانی دا مڑ احترام ہویا۔ پر ایہہ بے لجیاں نے کی لج اے، کیڑی لج اے، نیواں پلیت نوں۔ ایہہ جتھے کھاندے نے اتھائیں متریندے نے، انہاں دے وچ کوئی پتریر نہیں۔ یقیناً گل اے کہ میں جدوں چھوہر ویکھاں نا، میں انج معلوم ہوندا ہے بھئی وڈا بے ایمان ہی ہوودا۔ اچھا۔ ہاں۔ تے خیر ہووے متھے لگ گیا نا، تے میں گاڑے گھتے سو نہیں، لکھ لعنت، کیڑے خیالے لگا ہویا۔ بڑا کہ توں ہور دے اکھ مخلوقیاں کرے آ، توں بھرجائی نوں چھیڑو چھیڑی تے لگ گیا۔ اللہ، ہک گل تاں ہے۔ ہاں۔ او سارے اکو جئے۔ کن میں اینوں آکھیا بھئی کوئی نماز پڑھسیں، آکھسیں بھئی، آکھدا پیا بھئی ہور کو چھیڑ لا۔ جا مرے۔ جا نیت دی مار کھنجی ہے دا شل۔ اے ہے نہیں خدا چٹ کرنے، بندے بندے بے عزتی کرنی ہے۔ ہن اے تاں جیڑا ہن ایڈا موٹا ڈٹا ہویا ہویا ہے۔ خدا کنجوس جناب، کھوتا موٹا ہو جاوے، ہن ذبح تاں نہیں کرنا۔ کیڈا موٹا، تس ویکھ لا بھرا دا چنگا مہنا دتی جاندا مینوں۔ پر چلو جتھے مینوں حیدر تاں ملیا، میں انشاءاللہ اس نوں گاہنے گھتیساں۔ ایہو جے تاں نہیں کھاندے، گلاں کر جاندے نے۔ ہاں جی۔ ٹھیک ہے نا، گھر بار جتنے؟ ہاں جی، الحمدللہ۔ آنڈھ گوانڈ ساریاں دی خیر خیریت؟ ہاں، بالکل ٹھیک ٹھاک۔ کدھر رجھ گئی ہیں؟ رابطہ ہی نہیں کیتا دو دن۔ کوئی نہیں، بس تھوڑی جی پریشان ہاں میں۔ کی پریشانی؟ او شیزہ بھرجائی نہ آئی، او لے کے وگ گئی ہے نا بھائی نوں واپس۔ اچھا۔ اپنے پیکیاں کول۔ اچھا، کیوں؟ ہاں، پتہ نہیں، تینوں پتہ ہی ہے میرے بھرا دا، او ہے ہی رن مرید۔ میرے منہ تے میرا تے رن دے منہ تے رن دا۔ چنگا رہیا ہے بھائی۔ ہاں جی بھائی، ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ جی، اللہ پاک۔ اچھا، مچھیر، بھائی ملنگی آیا بیٹھا ہے تے میں تہانوں کردی ہاں کال۔ اچھا، اچھا۔ اللہ حافظ۔ ہور سنا پتر، طبیعت دی؟ ہاں جی، ٹھیک ٹھاک، الحمدللہ۔ پاس ہو رہیا؟ میرا تے بہوں چنگا ٹائم پاس ہوندا پیا۔ تسی مینوں اے دسو بھئی خیر تے ہے، چکر لاون توں وی گئے ہو؟ کی کری پتر، بس گھر دے ملامات ہی ایویں صبح توں شام تک۔ میرا بھرا، اے تیرے چاچے دا گھر ہے تے تیرا حق بندا۔ مینوں پتہ ہے، مینوں کسے the power نہیں روکنا، پر لیکن گھر دے حالات ایسے ہو گئے نا۔ او، آ اتاں اٹھی وین۔ کی ہے؟ اتاں تاں اٹھی۔ حیدر، کی بدتمیزی ہے؟ اتاں اٹھی وین۔ تے تیری جرأت کیویں ہوئی ہے بھئی بھرجائی نال توں ٹھک کے بیٹھا ہویا؟ تے کی خیر تے، میری کوئی دشمن ہے؟ او میرے خون دی ہے بڑا۔ او میری جان، گل سن، میری پتریر ہے نا، اے رشتہ جیڑا ہے نا کسے حد تک رکھو۔ ائیں نال ٹھک کے بہن دی اجازت حیدر، اے مینوں دس، اے تہاڈا پتریر ہے؟ واہ۔ تے میرا وی پتریر ہے، میرا وی۔ او بس کر غیرت مند، بس کر، میں تیریاں ساریاں سنی وداں۔ کی سنی ودا ہے؟ توں او چنگا کیتی ودا، جیڑے ہتھاں تے توں لگا ہویا، واہ، اے صدقے بھرا دی عزت رکھی ودا۔ انشاءاللہ نیت دی مار کوئی، میں ساریاں رپورٹاں ٹھیک ہیں، مینوں سارے بندے کر چھڈن گلاں بھئی اتھوں تکر گل اپڑی ودی۔ کیڑیاں رپورٹاں تے کیڑیاں توں گلاں کردا پیا؟ تینوں کسے گل دی تور ہے صحیح؟ مار نیت دی مار کنج، کیڑے کھاتے لگ گیا؟ شرم نہ کھلو کے ایویں۔ میری گل سن میری، مینوں اجے تے حقیقت دا پتہ نہیں پیا لگدا، تے مینوں جدوں حقیقت دا مزید پتہ لگ گیا نا، تے میں تینوں گاہنے گھتیساں بھئی اے نہیں کریندا۔ نہیں، توں کی کریسیں؟ بڑا تیری وڈی بھرجائی ہے، توں تے شعور ہی تیرے وچ کوئی نہیں، جو تیرے توں بندیائی توں ہی باہر نکل گیا۔ ملنگی، گل سن میری، تینوں کسے گل دا نہیں پتہ تے ایویں ملخاں دے آکھے لگ کے جیڑا ہے نا، رولا نہ کوئی گھت۔ جا تینوں کی آکھاں، توں تاں کسے کھا، میں تاں تینوں ول بنیندا ہوں۔ او ویکھن دے بگلے تے مچھیں دے ٹرکاؤ۔ او نیت دی مار کنج، باہر واہ ہی نہیں لگدی۔ توں ہٹ کے تے جناب بھرجائی نوں جناب بتی کیتی ودا۔ در، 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 در۔ او میری گل سن پتریر، اس بڑے بڑے بکواس تیری خاطر کیتی ودی۔ سندی پئی؟ تے ملخاں دسیندا ودی، پرایا خوناں دسیندا ودی، پئی بھرجائی تے میری سیٹنگ چلی۔ در، بکواس بند کر۔ سیٹنگ چلی۔ بھرجائی لگو بکواس کر۔ رکھی ودی۔ ائیں توں چلے نا، ائیں چل توں، ائیں۔ تو کتے دی موت مرنا ہے۔ اللہ دے حکم نال۔ آ قرآن دا نام ہے۔ میں جاندا پیا پتریر۔ اے گل نوں اج ویکھ لے، جیڑا میں تینوں دیہاڑا دسی جانا نا، اس بندے تیری عزت لیلام کرنی ہے اس بندے۔ جتھے ہو سکے کہ میں کہیں نہ پلاواں کے رکھ، لتر لاہ کے چارے دبوت تمی نال وگایا۔ پر بندہ رکھ، خنزیر جیا۔ بھرجائی، توں کدے اس کتے دے نال بیٹھی ہوئی ہیں؟ حیدر، او آ گیا ہے تے میں اونوں چک تاں سکدی رہواں، کیونکہ تہاڈا پتریر ہے۔ تے جے اگر او تہاڈا پتریر ہے تے میرا وی اوندے نال اوہی سانگا لگا۔ تے نالے مینوں اے دسو، اے کی ملنگی بھرا آہندا پیا بھئی توں گلاں کردا ودا ہے یا پرائے خوناں نوں دسدا ودا ہے؟ بھرجائی، کسے نوں میں کوئی گل نہیں دسی اس۔ مینوں ہک گل دی سمجھ نہیں آندی پئی بھئی ساڈے گھر دی گل باہر کیویں جا سکدی ہے؟ میں دسدا پیا، اس دے بھائی کھپے بولیا سی نا اچا اچا، تے اس ویلے کدائیں مینوں لگدا مزمل سن لئی آ، کدائیں مینوں سدن آیا۔ تے اگوں رولا پیا ہویا تے سن لئیاں۔ تے مڑ شاید مزمل ہی کدائیں تھے ایہدے وچ ہلائی ہونی ہے تے ٹکردا نا مزمل ہی ایہدے کول تاں میں پچھدا۔ حیدر، ویسے مینوں افسوس ہوندا پیا تیرے تے، تے نالے تیرے بیلیاں تے۔ لعنت کریندی آں میں ایہو جیہے بیلیاں تیریاں تے، جنہاں نوں تمیز ہی کوئی نہیں بھئی کیویں گل کرنی ہے تے کیویں نہیں کرنی۔ ایہو جیہے توں سانگے لئی ودا تے ایہو جیہے بیلی بنائی ودا ہے۔ بھئی جنہاں ہن ویکھ لا، او تہاڈا بھاویں پتریر وی ہے، کم از کم اوندے نال تاں اس نہ کرنی۔ تے کیوں کیتی سو اوندے نال؟ اے تاں ہالی میرا اندازہ نا بھئی مزمل کیتی، اللہ جانے کسے ہور سنیا ہوسی۔ مڑ توں کسے ہور کول وی کیتی ہوسی، میں بھرجائی نال ای پریم کردا رہیا۔ کوئی گل نہیں کیتی۔ اس دے ساڈے گھر کیہڑا کڑکار آ؟ تسی آپ کتنا اچا بولدے رہے آ۔ تہانوں منت وی کیتی آ بھئی اچا نہ بولو، مہربانی کرو، گھر دے وچ گل ختم کرنے آں۔ ایڈی گل وی کوئی نہ جیہڑا رولا پے گیا۔ چلو خیر، جو ہونا ہی ہو گیا۔ ہن اس توں ودھ کے میں کی آکھ سکدی ہاں؟ گئے ہن ابو ہوری؟ پتہ نہیں، ابو ہوری مینوں لگدا باہر نکلے ہن یا اندر کمرے چ ہن، ککھ پتہ کوئی نہیں۔ چلو میں موبائل اپنا چارجنگ تے لا لواں۔ لا لا توں موبائل چارجر تے۔ مینوں شک پوندا ہے بھئی اے حیدر صاحب، توں ہی اپنے اس بیلی نوں کیتیاں، مزمل نوں، تے اس بھائی ملنگی نوں کیتیاں۔ نہیں تاں انج کیویں ہو سکدا ہے بھئی ساڈے گھر دی گل ہے، او باہر کیویں جا سکدی ہے؟ تے نالے اک گل ہور وی بھائی ملنگی کر کے گیا ہے کہ اے ویکھ لویں، چوہندیاں نوں اس تیری عزت لیلام کرنی، نالے تیرے تے اکھ رکھی ودا ہے۔ اتھوں تک میرا آئیڈیا ہے، اس مینوں آکھیا ہے بھئی میں پرینک کیتا ہے او۔ تے اکھ رکھی ودا ہے تے یہ وہ، اے کیوں ملنگی بھرا گل کر کے گیا میرے کول؟ اس انج کرنی تاں کوئی نہ، کیونکہ اے تاں پتریر ہن۔ کی پتہ ویسے وی کر کے وگ گیا ہووے۔ چلو، جو ہویا ویکھیا جاسی۔ او، اے میں دس۔ ٹور، ٹور، کی ہے؟ آرام نال۔ نہیں، توں اے میں دس، توں میرا بیلی ہے کہ توں سپ ہے؟ کی ہویا؟ یار، میں جو تیرے نال گل کیتی آ، تھے دے وچ ہور کوئی میں دس کن کوئی میرا اجیہا بیلی جیہدے نال میں کوئی گھر دی گل وی شیئر کردا ہواں۔ اوئے ہویا کی ہے، اوئے بھوک بھوک کرن لگ پیا۔ نہیں، تینوں کوئی نہیں پتا ملنگی نوں کی گل کیتی ہے۔ اوئے، او تاں اس گل کیتی ہے، پرینک کیتا سو، میں کہا، ہاں، پرینک۔ اونوں کیویں پتا کہ پرینک کیتا اس؟ گل تیری میرے درمیان ہوئی یا میرے گھر دے وچ آ؟ ہلا پتہ لگ گیا تے مڑ کی ہو گیا؟ یار، کوئی طریقہ ہوندا مزمل، کہ پتہ لگ گیا تے کی ہو گیا؟ کوئی نکی جی گل ہے یار، احمد شیر تے گل وگ گئی تے مڑ کی بنسی گیا؟ احمد شیر نوں اس کیتی ہے؟ نہیں سنا کیتی، گل مک گئی۔ یار، ہور رولا کوئی نہیں، او کنجر شریک ہے ساڈا، پتریر ہے۔ تے توں تاں شریکاں توں وی ودھ نکلیا کھلا مزمل، توں بیلی ہے میرا بھلا؟ او تیرے ورگے دا بیلی بن کے کرنا کی ہے؟ بھرجائی ماواں دی جگہ تے، توں اونوں ہتھ پا کھلوتا ہے۔ کھچ جے ولایت دی نہ ہووے تاں۔ او کھچ جئی آ، او میرا فعل ہے یار، او میری لائف ہے، میں جو کراں۔ اچھا، اے مطلب کہ ماں تے جیندی ہوندی ماں دا وی ہتھ پھڑ لوے آ۔ تمیز نال گل کرو، آ ماں تک جاون دی لوڑ کائے نہیں۔ تے ماں ہی لگدی ہے بھرجائی۔ جے میں کوئی کر وی بیٹھا نا، تے پہلی گل تے بس بھرجائی کول میں بدلہ لینا، تے او نہ ہووے اس توں بعد نمبر میں تیرا لاواں۔ او گاما جگ دے کے کھلو۔ گامے جگ دے والی گل میں نہ جناب۔ آ گیا، نیوا نیوا ہو جا، جا نیوا نیوا ہو۔ کھچ جئی اور آ گئی ہے۔ چلو، پتہ لگ گیا یاری دا۔ تیرے جے بیلی نال تاں بندہ چنگا بھئی کتا رکھ لوے، رکھواں۔ اے، تیرے ورگے بھرا نال نا، او کتا پال لینا چنگی گل آ۔ کتے کول کتا وی نہیں وڈھدا جی گھر دیاں جویں توں وڈھیا۔ مزمل، قسم خدا دی، اج پتہ لگ گیا بھئی توں حلالی نو۔ توں حلالی؟ اک نمبر دا حرامی نکلیا۔ جیہڑے حلال دے ہوندے نا، او بھرجائیاں نوں ہتھ نہیں پیندے ہوندے۔ بھائی، گل سن میری، او میرا میٹر ہے، میں جو کردا پیاں۔ لیکن توں تاں جیہڑا کیتا، توں تاں چنگا نہیں نہ کیتا میرے نال۔ اچھا، توں بھرا۔ میں تیرے نال اک گل شیئر کیتی ہے، توں اگاں کیوں کیتی ہے؟ اچھا، سکے بھرا نال توں ایہہ کم کیتا ہے تے اودھر تینوں کوئی مسئلہ ہی نہیں۔ تے میں تے مڑ بیلی ہے تے میں میری گل سن مزمل، اگر میں کیتا ہے تے میں اس چیز نوں سدھارن دی کوشش وی تے کردا پیاں۔ تے توں ایہہ کی کیتا ہے؟ ایہہ توں الٹا کم ودھا چھڈیا، توں ساڈے گھر دا کھلارا، توں باہر وی ویکھ لا گند پھیلا چھڈیا۔ او میں تیری نیت جاندا، تیری نیت شروع توں میں جاندا، ٹھیک ہے نا؟ ایہہ نہ ہووے میں تیرے بھرا نوں فون کرنا پے جاوے کہ تیرے بھرا دی حرکتاں ہی نہیں۔ اچھا، کی ہو جاسی گے مڑ؟ توں جٹ دا کریندا ہن چا کر نا، جیہڑا نو ہوندا توں او کر چھڈ۔ اچھا۔ مزمل صاحب، او کسے ہور تے بھلنا ہے توں۔ ہاں۔ ہاں۔ گاما جگ دے کا۔ چل۔ آئندہ توں میرے گھر ول نہ پیا لگیں مڑ۔ میں موترنا تیرے گھر آلو۔ ڈو جایا۔ بیڑی بڈھا نکھاندا، گندا نہ ہوندا تھا، نہ کوئی عزتاں دا خیال ہے، نہ کجھ۔ کی بنیا؟ ہاں، کی بننا ہے؟ میں گیا گھر، میں کھا جانا چاچے دے بوہے تے، اگوں ودا ای جیہڑا بھیڑے ضمیر والا، میری اس او کار کیتی جیہڑی نہ کرن دی۔ اگا گھر آ۔ میں کوئی نہیں تیرے گھر جاونا، جیہڑا مینوں اس گڈا بنایا ہے نا، تے جیہڑا گڈا بدھی ودا ہے، او تینوں میں کی دساں، میں تک مزمل دسی گل، گل تاں میں ہی کرن آیا تہاڈے نال۔ بھئی آ مزمل نوں گھر دیاں گلاں دسیندا رہیا ہے۔ میں بھرجائی تے نظر رکھی ہوئی ہے۔ بھرجائی دی عزت میں لٹن نوں کاہلا، بھرا دا پچھوں پگڑی بدھی ودا۔ خیر تھئی، شریک بندا پیا ہے نا۔ میں شریک ہاں۔ اس کیا آکھنا ہے بھئی میں بھرجائی دی عزت لٹن نوں کاہلا تے یہ وہ، او بے وقوف ہے۔ او ساریاں گلاں پورے علاقے چ دھمائی ودا ہے۔ اس آکھیا میں بھرجائی تے اکھ رکھی ودا تے بھرجائی نوں انشاءاللہ، انشاءاللہ انہاں چونہہ دیہاں دے وچ بدنام کر چھڈنا۔ بڑا خیر ہے، پڑھیا لکھیا چھوہر ہے۔ تے او بھلا ایں کریندا جیویں توں گلاں کریندا پیا؟ او انہاں پڑھیا لکھیا ہویا دی تاں بڈدی ہے، جدوں بڈن لگے نا، اودوں ڈھل کائی نہیں۔ اک تے جیہڑے کھاتے لگا ودا، میرے نال اج اس اکھ چا کے گل کیتی، میں پتہ نہیں کیہڑی گل تے چپ کر گیا، نہیں تاں میں تاں حورے نال منہ بھن چھڈنا ہے۔ اور باجا میں میں چاچا کی ادھر جاواں، میں کی جاواں، میرے پلے ککھ نہیں چھڈیا۔ میں ہن نا، تینوں میں ہن اگلی گل دساں۔ اج بچ گئی میتھوں، میں بچ گئی، نہیں تے میں اونوں اس دھار دیونی آہی، تا زندگی پچھلا نہیں یاد کریا۔ ایہو جہا گندے بندے دا کی ہوندا، جیہڑا گندا بندہ گھر دیاں گلاں تے باہر دسیندا تے بندے بندے نے پھنڈ کے دسیندا ودا، بھئی آہ گل ہے تے آہ قصہ ہی نے، جیہڑی گل تے میں ودا ہی نہیں۔ اچھا، گل انج ہے، احمد شیر نوں فون شون کوئی نہ کر کے آکھیں جو او بیٹھا باہر، تے مڑ او نہ من او دا روح اتھے اوکھا ہونا تے میں پچھے کمرے آئی، او تے انہاں کتیاں دا دوا ہوندا ہے، بندہ کہاڑی تے رکھ کے ٹک چھڈے انہاں نوں۔ پر جیہڑے ایہو جہے بے دانتے ہون، جیہڑے بھراواں دی عزت دی، او وڈی بھرجائی تاں ماواں دی جا ہوندی ہے، او کیہڑے کھاتے او لگ گیا؟ ہلا ٹھیک ہے۔ او ایڈا بنیا ہویا کالجی کہ میں کالجی، لکھ لعنت تے کالجی دے۔ او اچھا یار، میں اودے نال مکا لینا۔ کی تساں مکاونی ہے؟ ہلا میں کر لینا یار، ساڈے جو گھر دی گل۔ گھر دا گھرے ہی پوچا مار چھڈیا کر، توں ایہو کر چھڈیا کر، میں سب کی تو سمجھاونا۔ اچھا، میں کر لینا، توں جا۔ سور کی دیون سلام، اس بندے 10 10 دیہاڑے اس تے گگ بلیندا، جان ہی اوکھی نکلنی۔ ہلا ٹھیک۔ ماشاءاللہ پکی تے ڈیگ لگو اس نا، میں اینوں گانے گدے سا۔ اچھا، ٹھیک ہے یار۔ ستاں گستاناں توں ہیٹھ ہو۔ ایڈا بے وقوف بنیا اے۔ بھئی توں گھر دیاں گلاں مڑ باہر ہی دسیندا ونا۔ اے چنگا توں مذاق کیتا بھرجائی نال۔ اج میں نا حیدر، میں تیرے کول پچھ لینا۔ اس کول تے میں پچھساں نا اج۔ کی ہویا ابو، خیر تے ہے؟ کی آہدا رہیا ایتھے ملنگی نوں حیدر؟ توں کول نہ ہو؟ ہاں، ملنگی میرے کول بیٹھا ہویا تے اونوں آکھیا، زوتا اٹھی وینا، دفع ہو ایتھوں۔ کیوں ایتھے بھرجائی میرے کول بیٹھا ہے؟ کیہڑی وجہ توں بیٹھا ہے؟ کدی اسی وی تہاڈے گھراں چ ہی جا کے بیٹھے ہاں، جیویں تسی بیٹھے ہو؟ میں اج سوٹا لینا ہے نپ، تے میں ایہدے نال او کار کرنی ہے جیہڑی سانگریاں گوہ نال کیتی ہے۔ ویسے ابو، میں تہاڈے نال گل کرنی آہی، او اے کہ ایتھے ملنگی وی آہندا پیا بھئی جیہڑا ہے، بھئی حیدر بڑیاں بڑیاں گلاں باہر کردا ودا ہے بیلیاں نوں۔ تے تسی مینوں اے دسو بھئی ہک گھر دی گل اے، او باہر کرن دا کوئی مقصد ساڈا بندا ہے؟ ساڈے گھر وچوں نکلنی ہے تے باہرلے لوکاں تیکر اپڑنی ہے نا۔ نہیں تے کی لوک پاگل ہن بھئی انہاں نوں پتہ لگ جاندا ہے بھئی اے انہاں دے گھر تے آہ گلاں باتاں ہوندیاں ودیاں۔ مینوں اس چھوہر دی سمجھ نہیں پئی آندی۔ اے کرو کی ہے میرے نال؟ باہر کوئی کریندا ہے، گھر کائی کریندا ہے، مینوں تے ذہن دا پتہ نہیں پیا لگدا بھئی۔ جدوں ہک گل جو ختم ہو گئی آ، اس نوں اگاں اتنا کھلارن دی ضرورت تے نال ساڈے گھر دی گل باہر گئی کیویں؟ کیوں گئی ہے؟ ملنگی تیکر اپڑ گئی ہے نا، تے انجے سمجھو احمد شیر تیکر آپے اپڑ گئی ہے۔ نالے ملنگی ایتھے بیٹھا ہویا، ملنگی بھتریا ہے میرا، جتھے مرضی بہے، اوہدا کی حق بندا ملنگی نوں اٹھاون دا؟ کی مینوں تے میری گل سمجھ وچ نہیں آندی پئی۔ اے چھوہر کیہو جیہا تے کی کروں، مینوں سمجھ کوئی نہیں۔ بالکل میں پاگل ہوندا جانا۔ چلو، آمدا ہی نے تے گل کر لوے اوندے نال، بھئی مہربانی کرے، ایویں گلاں کوئی نہیں لوڑ گھر دیاں باہر کرن دی، آرام سکون نال کر لوے۔ ایویں جوان پوتری نے، ایویں ہتھ چیسو تے فائدہ کوئی نہیں ہے۔ میں تے تھانوں ایہو ہی آکھساں۔ میں تاں نا جتن تے ہتھ نہ چائیے، بندہ ہی نہیں بندا پیا۔ ابو، ہتھ چاون نال کی ہو جاونا ہے؟ اونوں تسی سمجھاؤ بھئی چبلاں نہ مارے باہر بندیاں دے کول، کیہڑی وجہ توں مریندا پیا ہے؟ اینوں میں اونج نہ دیس نکالی دے چھوڑنی۔ کوئی نہیں ضرورت دیس نکالی دیون دی۔ بس دعا اے کرو بھئی او ملنگی احمد شیر تیکر اے گلاں نہ اپڑاوے۔ نہیں، اونوں منتاں تے ترلے کیتے نے ملنگی نوں، بھئی مہربانی کریں، شریک نہ بنیں تے احمد شیر نوں گل کائی نہ کریں۔ اچھا، ٹھیک ہے، پریشان نہ ہوو۔ آمدا ہی نے تے ہن سمجھا لویا۔ پریشانی والی گل تاں ہوئی، پریشان کیوں نہ ہوواں؟ بے ساری وڈی گل ہے۔ چھورا، ایہہ کی چغلاں مریندا وا نا؟ کی بنیا ابو؟ اچھا، کی بنیا ہے؟ ہن جلولا بنیا کھلوتا۔ تے گل کی ہوئی ہے؟ تیرے جے میں کن دے موڈھے چھوڑی نا، تینوں گلاں دا بڑا پتہ لگ جاسی۔ تے ابو، مینوں کوئی دسو تاں مینوں پتہ لگے ہویا کی ہے۔ ایہہ دس، ساڈے گھر دی گل باہر کیویں نکلی؟ اچھا۔ او کیویں نکلی اے؟ اچھا۔ ابو، اگے گل ایہہ ہوئی ہے بھرجائی نال وی میری اس ٹاپک تے، بھئی جس دن او کھپدے کھلے آن، کسے باہر سن لئی ہونی ہے تے گل نکل گئی ہونی ہے۔ تینوں میں اک ہور دساں حیدر، مار مار کے نا میں تینوں ونجا دیونا، تے میں تینوں اونج وی نا اپنی جیہڑی جائیداد ہے میں اس توں وی آگ کر چھوڑنا۔ تے دیس نکالی دے چھوڑنی، ساری زندگی توں اس گھر دے وچ نوں وڑ سکدا۔ تے ابو، مار گھت مڑے اندر آلو چنگا ہی نہیں۔ تے مرساں، مریساں۔ توں مینوں ایہہ دس، میں ایڈا پاگل ہاں، میں گھر دے وچ ایہو جی اگے کوئی کھچ جیہڑی ماری، میں باہر ملکاں نوں وی دسدا متنا۔ تیرا میں منہ وی دسیندا پیا۔ توں دسیندا۔ باقی ایہہ کوئی ایہو جی دل وچ گل ہوئی، حیدر، ٹائم نال کڈھ چھوڑ، نہیں تاں پیو توں میں جلاد بن جساں۔ ایہہ میں تینوں دسیندا پیا ہوں۔ ابو، پہلی گل تے ایہو جی میرے ذہن وچ کوئی نہیں، میں اگے وی مذاق کیتا۔ او تیرے ذہن وچ جو کوئی، او کائی نہ ہوسی ذہن وچ، باہر کرن دی تینوں لوڑ کیہڑی ہے؟ او میں کوئی نہیں کسے نوں کوئی گل کیتی، ہن مینوں آہندے ہو تے میں مسیت وچ وڑدا مڑ۔ اچھا، مسیتاں تیری اس گل دے واسطے اگلے بنائیاں ہیں؟ حیدر، میں آخری گل تینوں کر کے جاندا پیا۔ کائی ایہو جئی ہن میں تیری سن لئی، توں مینوں پیو دے روپ وچ نہ ویکھسیں، مڑ توں مینوں جلاد دے روپ وچ ویکھسیں۔ ایہہ میں تینوں دسیندا پیا۔ کی کراں؟ اگے پتریر ہے تاں اس نوں پتہ نہیں کیویں پتہ لگا، مزمل دسی ہے یا ایویں دسی ہے، تے اس پورے تھیں چلا چھڈی ہے۔ تے ہن گھر دے وچ وی میری کتیا کتیا ہوئی پئی ہے۔ جے احمد شیر بھرا تے گل وگ گئی تے مڈھوں کم ودھ جانا۔ بدنام تے میں اوہو جے ہویا کھلاں۔ ہن اس چیز دا حل ایہو ہی ہے کہ بہتر ہے کہ میں ہتھ بوڑ ہی لواں۔ ہن اس گند دے جے اگر میں پے گیا نا، تے ہن میں پورا ہی کر کے وکھاواں۔ احمد شیر the phone. اللہ خیر کرے بھائی۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام، میرا پتر، کی حال ہے؟ ٹھیک ہے ابو جی، تس سناؤ، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر ہے، توں ٹھیک ہے؟ کدے ہو؟ گھر ہاں۔ اچھا۔ جی ہاں۔ روز تہاڈے ول میں فون کردا، تہاڈے کول پچھدا، کوئی نویں تازی، کوئی مسئلہ مسائل۔ کائی نویں تازی، گھر وچ خوش باش ہیں سارے۔ جے کوئی ہووے تاں۔ کائی نہیں میرے پتر، کیہڑی جیہڑی میری چھپی ہوئی ہووے نویں تازی؟ اے حیدر تے نادیہ دی میں کی گل سندا پیا؟ بس، ایہہ گل سنی آئی ہے۔ اے گل ہی کوئی نہیں تہاڈے واسطے۔ او میرا پتر، پرینک جیا کیتا ہے، پتہ تاں ہے ہی۔ او پرینک جیا کیتا۔ اچھا، اچھا۔ چغل مذاق انجے بھرجائی نال کیتا تے اس سمجھیا بھئی مینوں صحیح گل کریندا پیا۔ مینوں ابو سدھی طرح گل دسو، جیہڑا اوندے سب توں قریب ترین بندہ آ نا حیدر صاحب دے، اچھا۔ اس مینوں تسلی نال دسیا بھئی حیدر صاحب ہوراں دے دل وچ کی چلدا پیا۔ کی خیر تے ہی احمد شیر؟ نہیں، خیر کائی نہیں۔ بھرا ہے تیرا او۔ بھرا ہے تے او وی میری بیوی ہے۔ اوندے بارے کوئی غلط سوچے نا، تے میں اونوں ٹنگ نہ چھڈاں۔ بھاویں او میرا بھرا وی ہووے تے بھاویں پیو وی ہووے۔ او میرا پتر، اس دی ماں ہے او، اس دی بھرجائی ہے او، کی خیر تاں ہی؟ اوئے۔ میں تینوں نہ دساں اک گل میرا پیو۔ اس معاملے چ نہ آ کے، تے چاہے میرا پیو ہے، تے چاہے میرا بھرا ہے، کوئی وی رشتہ ہویا، اگر او گلٹی وچ ثابت ہو گیا، تے میتھوں بھیڑا کوئی نہ ہوسی۔ اے حیدر صاحب نوں وی سمجھا چھڈیں، تے تینوں وی میرا پیو سمجھیندا پیا، میں آون تے کوئی نہیں دیر لگنی۔ او میرا پترو، میں ہور کوئی نہیں گلاں تہاڈیاں سنوں، بس تہانوں ایہو دسنا پئی اگر 1% وی اے سچ ہویا، میتھوں بھیڑا کوئی نہ ہوسی۔ چنگا۔ او میرا پتر، میری گل سنے نا۔ Hello, hello, hello. ملنگی شریکاں نے کیتی آئی۔ اے توں فون کیتا ہونا، پک نال لکا گیا او۔ کیتا بھیڑے ہی۔ میں ایہہ آکھیا ہی، میرے گھر دا معاملہ میں مکا لیساں۔ توں موڑی کال کر کے اونوں دس لیا۔ ساڈا گھر برباد ہویا، ملنگی میں تیرے کول ہی پچھ لیساں۔ ہوئے ہوئے، کیویں بھانڈے چا کے لے جاواں باہر؟ بھرجائی۔ ہاں، ہاں۔ کدے گئے ابو ہوری؟ ابو تاں باہر نکلے ہن، کیوں؟ کس ٹائم تک آنا نے؟ کوئی دس کے گئے ہن؟ نہیں، مینوں تاں نہیں پتا کس ٹائم آنا ہی نے تے کس ٹائم نہیں آنا۔ کیوں؟ ویسے پچھدا پیاں۔ کوئی کم آ؟ کم تاں کوئی نہ۔ کم ہا وی تے کم نہیں وی۔ کی مطلب کم ہا وی تے کم نہیں وی؟ توں مینوں اج ہک گل دس بھرجائی۔ ہاں۔ میری پورے تھیں دے وچ کتے کتے ہوندی پئی ہے۔ ہاں۔ میرے پتریر میری بےعزتی کیتی، میرے دوست میری بےعزتی کیتی۔ میں اگلے دے گھر آیا، ابو تے تسی دوویں میرے بارے لگے ہوئے آ، حتیٰ کہ احمد شیر تائیں گل اپڑ گئی ہے۔ احمد شیر مینوں ہن پتہ نہیں اس کی کی گلاں سنائیاں۔ احمد شیر تک گل اپڑ گئی؟ جی ہاں۔ کی مطلب؟ ظاہری گل ہے، توں بھرجائی گل کیتی ہے تے اوہدے تائیں اپڑی ہے، ہور کی ہے؟ پہلی گل تے ایہہ ہے بھئی میں احمد شیر نال کوئی کسے قسم دی گل نہیں کیتی۔ سمجھ آئی؟ کیونکہ گل ہا اک۔ توں کیندی بیوی؟ احمد شیر دی۔ تے مڑ احمد شیر نوں ایہہ گل کاں دسنی آ؟ تساں نہ دسنی، ہور کاں دسنی؟ مینوں تاں پتہ وی نہیں، مینوں تاں دسدا ہی توں پیا بھئی احمد شیر تیکر گل۔ گل سن میری، تائیں اج میں گل کھل کے کراں، ابو گھر اگے کوئی نوں پتہ ہویا۔ جیہڑا میں اگے تینوں دسیا نا کہ میں تیرے نال پرینک کیتا، او پرینک شرینک کوئی نہ ای او۔ میں او جان بجھ کے کیتا۔ تے میری جتنی ہن بےعزتی ہوئی کھلی ہے، اس بےعزتی دا بدلہ میں تیرے کول ہن۔ میرا بازو چھوڑ۔ اے میں کوئی چھڈن واسطے نہیں نپیا تیرا بازو۔ اٹ نہ ماریں، اٹ نہ ماریں، اٹ نہ ماریں۔ حیدر، حیدر۔ توں مینوں کی سمجھدا ہے کہ میں تیری ساری بغیرتی برداشت کراں؟ کدی وی نہیں حیدر، میں احمد شیر دی امانت ہاں تے میں اسے دی امانت بن کے اتھے ودی ہاں۔ میں اپنی عزت گندی کدی وی نہیں کر سکدی۔ اج تینوں ایہہ اٹ لگی ہے نا، تے ایہہ تینوں بالکل ٹھیک لگی ہے، تیرے نال ہونا ہی ایہی چاہیدا ہے۔ حیدر، حیدر۔ نادیہ، ایہہ کی گل ہوئی؟ اس میرے نال پرینک نہ کیتا، اس جو کیتا نا، اس او سارا کجھ حقیقت کیتا۔ سمجھ آئی؟ اس جھوٹ بول کے مینوں میرے پیکیاں توں واپس لے کے آندا۔ اچھا۔ اس اج اظہار کیتا ہے کہ میں کوئی پرینک نہ کیتا، باقی توں میرے پیو کولوں میری بےعزتی کروائی آ نا، اس بےعزتی دا میں اج تیرے کولوں بدلہ لے کے رہنا ہے، کیونکہ میں پورے تھیں دے وچ اس گل دی وجہ توں بہوں ڈھیر سارا گندا ہو گیا۔ تے صرف گندیا مینوں کیں کیتا ہے؟ نادیہ، توں ہی کیتا ہے۔ جو ہویا ویکھیا جاسی، پر میں اینوں اج سبق سکھا چھوڑیا ہے۔ ہن اے مرے، اے جیوے، اے تیرا ہے۔ سمجھ آئی نا؟ نادیہ، اک منٹ۔ میں اوتھوں بھاویں پیو وی ہاں، میں تینوں ایہو اج آہدا پیاں بھئی توں سوہنا ہی کیتا ہے، جیہڑا اس کتے نال کیتا ای، ایہدے جرم دی ایہی ہی سزا ہے جیہڑی اینوں مل گئی ہے۔ میں اینوں ہسپتال ہی لے کے نہیں جاونا۔ ایہہ کتا اتھاں ہی پیا رہے تے آپے ہی اٹھیوے تے آپے یا جیوے تے یا مرے۔ توں بالکل ٹھیک کیتا۔ اگر اینوں میں اج اٹ نہ ماراں ہم نا، تے میری اس عزت نیلام کر کے رکھ دینی آ، تے مینوں اس پورے معاشرے دے وچ گندیا کر دینا۔ اس وڈی بھرجائی ماں ہوندی ہے، اس ماں دی عزت لٹن دی کوشش کیتی، اس کتے دی ایہہ سزا ہے جیہڑی مل گئی۔ ہن توں مر تے بھاویں جی، تینوں میرا دل تاں کردا پیا دہی سٹ کے نا تیرے اتے بولی کتے چھڈاں، پر توں اس قابل نہیں، تینوں اس قابل میں سمجھدی نہیں۔ تھو تیری زندگی تے، لعنتی آدمی۔